اور سارے خیر ہے، اور کیا ٹھیک؟ دربار شریف جی، بڑی وسعت ہے اس جگہ دی تے ماشاءاللہ بڑا پرفضا مقام ہے۔ اور فیر دوبارہ اسی حنیف رامے صاحب نوں یاد کراں گے، جیہڑے پنجاب دے محسن وزیر اعلیٰ سن، اوہناں نے بڑا خوبصورت اس عمارت نوں تعمیر کیتا۔ اور پنجابی زبان دے عظیم شاہکار، عظیم صوفی دانشور دے اس مزار نوں تعمیر کروایا۔ اسی اوہناں دے بڑے عاجز شکر گزار ہاں۔ اللہ تعالیٰ اوہناں نوں غریق رحمت کرے۔ جناب محمد حنیف رامے، عظیم دانشور، محقق، بڑا پرفضا مقام ہے، پاکستان دے کلچر دی نمائندگی ہے۔ ایتھے پرانا رہتل بہتل ہے، اوہدی ساری ترجمانی ارد گرد سارا جیہڑا علاقہ ہے اوہ دس رہیا ہے کہ اجے وی ایتھے دیہاتی ماحول ہے۔ جناب عثمان صاحب۔ ایہہ پیر وارث شاہ ہوراں دے خاندان دیاں ہی قبراں نیں۔ سید ولایت شاہ رحمۃ اللہ علیہ، سید گلاب شاہ رحمۃ اللہ علیہ، تاریخ دی کتاباں چ ایہناں دا ذکر موجود ہے۔ تے بس اللہ تعالیٰ جیہنوں محفوظ رکھے، اوہ ہی محفوظ رہندا ہے۔ ایہناں دا ناں زندہ ہے، پیر وارث شاہ دی وجہ توں ایہہ ساری فیملی the ناں زندہ ہے۔ ہاں، دیکھو، دیکھو۔ نہیں، تسی دوسرا ناں عرف دسدے رہے ہو۔ ماموں جی، عرف ماموں جی۔ ناصر۔ اس ناں تے میں مشہور ہاں، عرف ماموں جی، دیویاں والے۔ دیویاں والا۔ تے ویسے تہاڈا ناں ناصر؟ ناصر محمود میرا ناں۔ ہن بھاویں نمبر لکھ لو، جدوں دل کرے تسی دربار آن لائن میرے کول دیکھ لو۔ تے ایہہ جیہڑی پچھے کتب خانہ ہے، لائبریری؟ لائبریری اوہ ہنے کھلن والی ہے، صاحب آن والے آ۔ اچھا، صاحب آن والے۔ اوہ اوہناں دے نے۔ تسی کسے اینگل توں کوئی الحمدللہ کوئی سوال و جواب یا کوئی تہاڈے ذہن چ ہووے نا، تے اوہ کوئی کوک پاکستان کوک دی ٹیم دربار شریف دے سامنے موجود ہے، پیر سید وارث شاہ چشتی فریدی رحمۃ اللہ علیہ۔ تے ساڈے نال موجود نیں بابا جی گروپ دے حسنین۔ جناب حسنین صاحب، حسنین اکبر، تے جناب ناصر محمود صاحب سیوک نیں بابا جی دے دربار دے۔ تے تسی سوشل میڈیا تے تہاڈا کلام کافی چلدا رہندا ہے۔ تسی لاہور وی بادو لال حسین سرکار دے دربار دے اتے وی پڑھیا ہے۔ تے اج فیر سانوں کی سناؤ گے؟ ظاہر ہے دے قدماں چ کھڑے ہاں، جنہاں دے کلام دی وجہ توں اللہ تعالیٰ نے اج سانوں سب توں پہلے مقام دتا ہے۔ باقی وی صوفیا جیہڑے نیں اوہناں دے مقدم نیں۔ مقدم نیں۔ لیکن اگر بابا گروپ جیہڑا، اگر تسی پچھو نا کہ ایہنوں رنگ جیہڑا لگا ہے، سب توں زیادہ فیض سانوں بابا جی وارث شاہ سرکار دے قدماں توں ملیا ہے۔ بہت خوب۔ تے کیوں نہ جس درگاہ تے بندہ ہووے، جس ولی دے قدماں چ ہووے، جی، تے اوہناں دا کلام پڑھیے تے زیادہ برکت ہوندی ہے۔ جی۔ تے بابا جی وارث شاہ سرکار جیہڑے نیں، آپ دے ہی میں کلام چوں انتخاب کراں گا۔ تے لوکاں نے پتہ نہیں ہیر وارث شاہ دے متعلق کی پڑھیا، کی سنیا، لیکن میری ریسرچ اور سوچ دے مطابق، جی جی، بابا جی نے اس کتاب نوں انسان تے لکھیا۔ ٹھیک ہے جی۔ انسان، جتھے ہیر ہے، اوہدے توں مراد انسان دی روح ہے۔ جتھے رانجھا ہے، اوہدے توں مراد انسان the body structure اور ڈھانچہ ہے۔ کلبوت۔ جتھے پنج پیر نیں، اوتھے انسان دے حواس خمسہ دا ذکر وارث شاہ دے نیں۔ واہ، واہ، واہ۔ تے کسے بندے نے مینوں ایہہ کہیا کہ حسنین صاحب، قرآن مجید دا دل تے سورہ یاسین ہے، تے ہیر وارث شاہ دا دل کی ہے؟ اوہ فیر بابا جی دی کتاب نوں شروع توں لے کے آخر تک کافی دفعہ مطالعہ کیتا، صرف ایہہ سوال دا جواب لبھن واسطے کہ بابا جی دی کتاب دا دل کی ہے۔ اوہ فیر جو میرے عشق اور میری ریسرچ نے مینوں دسیا کہ ایہہ چار پنج لائناں نیں جیہڑیاں بابا جی دی کتاب دا دل نیں، میں تہانوں اوہ سنا رہیا۔ جی۔ نبی باجھ شفاعت نہ کسے کرنی۔ رب باجھ کوئی بخشن ہار ناہیں۔ گھاٹ فقر دا باجھ حسین ناہیں۔ باجھ صدق دے لنگھنا پار ناہیں۔ کوئی نہیں سردار سادات باجھوں، شاہ علی دے باجھ دربار ناہیں۔ فقر ہو کے صبر نہ کرے جیہڑا، ہو جبہ فقر دا اوہ روادار ناہیں۔ حضرت نوح جیہا کشتی بان ناہیں، لنگھن پار نہ پہلڑے پور جیہا، نیکوکار نہ وانگ حسین کوئی، بدکار نہ شمر لنگور جیہا۔ درد مند نہ فاطمہ سلام اللہ علیہا جیڈ کوئی، پتر نہیں عباس سپور جیہا، پنج تن دے جیڈ نہ بیت کوئی۔ ہو نور فقر دے نور ظہور جیہا۔ علی وانگ نہ سخی دلیر کوئی اے، علی وانگ نہ سخی دلیر کوئی اے، پہلوان نہ مرد مشہور جیہا، وارث شاہ جیہا گناہگار ناہیں، بخشن ہار نہ رب غفور جیہا۔ بڑی مہربانی جی، وارث شاہ ہوراں دا لکھیا ہویا ہیر۔ کیا بات ہے جی، تہاڈا کلام سندے رہے آں سوشل میڈیا تے، فیس بک تے تہاڈا گروپ ہے، ہور صوفیا کرام دے مزاراں تے وی جاندے رہندے۔ اج تہاڈے نال ملاقات ہو گئی ہے، برکت ہے بزرگاں دی کہ اوہناں دے قدماں چ کھڑے آں تے اوتھے اج تہاڈے نال ملاقات ہونی سی۔ تے رب سوہنا۔